اگر تسی وی اک ڈاگ لوور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے دوستو، بڑی مشکل نال بھائی دا گڈی the number نہیں سی لگ رہیا ہیگا۔ تے تقریباً 12:30 وجے تے بچے رکھوائے سی السیشن، بچے منگوائے آ۔ تے ہن لے کے پہنچے آں بھائی، پچھے گڈی کھڑی چیمیاں دے پمپ تے فیصل آباد۔ پہلے کوہستان دے اڈے گئے آں جی، اوہناں نے کہیا نہیں، تسی اودھر نہیں جانا اپنا، اودھر جاؤ، گڈی لاری اڈے چلے گئی اے۔ شکر اے لاری اڈے انٹرنس پتہ کیتا، اوہناں نے کہیا بھائی گڈی اندر آ گئی اے۔ پہنچدے پہنچاندی فائنلی اینڈ تے فیر چیمیاں دے پمپ تے پہنچے تے گڈی ایتھوں تیل پوا رہی سیگی۔ السیشن بچے آئے نیں اپنے کول، عدنان بھائی نے بھیجے نیں۔ ایہہ ایدھرلی سائیڈ توں اپنا نا ٹوبے توں اگلی سائیڈ تے، تے ایہہ جناب عالی بچے اسیں لے کے اپنا ہن جا رہے آں گھر۔ السیشن بچے اک میل آ تے دو فیمیلاں نیں۔ سٹڈ دی کراس دی تصویر وی ساڈے کول موجود آ اور ماں دے نال بچیاں دی ویڈیو شیڈیو وی ہر چیز ہیگی آ۔ انشاءاللہ تسلی والی چیز ہوئے گی۔ ہن جانے آں گھر تے بچے فار سیل آ، گھر جا کے تہانوں چیک کراؤنے آں تے نالے تھوڑا جیہا فریش کردے آں۔ اوہ گڈی ہن جا رہی، تیل پوا لیا جی۔ تے فرینڈز، فائنلی گھر پہنچ گئے آں۔ تے میرے گھر پہنچن توں پہلے کچھ دوست اپنا جیہڑے نیں میرے گھر دے باہر کھڑے سیگے، مینوں کال کر رہے سی، میں فون نہیں سی اٹھا رہیا کیونکہ میں بچے اگے رکھے ہوئے سیگے ایس باسکٹ دے وچ۔ جناب اپنے کول پہنچے نیں تے میں ایس کر کے اپنا جیہڑا نا نہیں سی کال اٹینڈ کر رہیا۔ بچے لے کے آ گیا، تہانوں ویڈیو شیئر کرن لگا۔ اک میل تے دو فیمیلاں نیں، ماشاءاللہ وولی کوٹ نیں، جت والے بچے آ، پیور السیشن دے وچ آ۔ ماں باپ تسی پہلے چیک کر لو ایہناں دے، نیکسٹ تہانوں فیر بچے چیک کراؤنا۔ اور فیڈ کروان لگے بچیاں نوں، ددھ پلان لگے تے میں کہیا چلو دوستاں نال شیئر کریے۔ تے ویڈیو اچھی لگے لائک کر دیو۔ جیہڑے دوست نے لینا ہووے، نمبر سکرین تے چل رہیا ہوندا میرا، میرے نال رابطہ کرو۔ انشاءاللہ تعالیٰ تہانوں کارگو وی ہو جان گے۔ جے کوئی آ کے لینا چاہوے دوست تے فیصل آبادوں آ کے وی لے جا سکدا جی۔ پی لے، پی لے، پی لے۔ یہ میل ہے۔ یہ دونوں فیمیل ہیں۔ اور آج 28 تاریخ کو پیدا ہوئے تھے۔ یہ دودھ پی رہے ہیں۔ یہ فیمیل ہے، یہ بھی فیمیل ہے، یہ میل ہے۔ یہ اپنی ماں کا پی رہے ہیں دودھ۔ ٹھیک ہو گیا۔ اب ان کو میں پیک کر رہا ہوں ڈبے میں، اس کے بعد میں گاڑی پہ جا کے چڑھا کے ان کا نمبر لوں گا، گاڑی کا نمبر لے کے آپ کو سینڈ کر دوں گا۔ جی تے فرینڈز، ماشاءاللہ چیک کرو، کوٹ شوٹ وی ایہدا۔ تے ایہہ فیمیل جے، ٹھیک اے، فیمیل نا گرے کلر دے وچ آ، وولف رنگ دے وچ آ، تے میل جیہڑا اوہ بلیک اینڈ براؤن کلر دے وچ آ۔ ایہہ ماشاءاللہ بچہ چیک کر لو تسی۔ تے لو جی، توں ددھ پی۔ 1 مہینے تے کوئی 1-2 دن اپر ہو گئے نیں۔ ایہہ میل جیہڑا وا، فیمیلاں بھاریاں بنسبت میل دے۔ ایہہ جت چیک کرو ایہدے اپر، ٹھیک اے۔ ایہہ کناں تے جسم تے ایہدے جت شت دیکھ لو تسی۔ تے ایہہ 1 مہینہ تے کچھ دن دے ہو چکے نیں اور اچھی تے وڈی ہائٹ دے ماشاءاللہ بنن والے نیں بچے۔ جی دوستو، جس طرح تہانوں دس رہیا سی کہ اچھے تے وڈی ہائٹ والے بنن والے بچے نیں۔ اذاناں the time شروع ہو گیا سی، اس کر کے ویڈیو روک دتی سی۔ تے ایہہ ماشاءاللہ فیمیل چیک کرو، بون سٹرکچر ویکھو فیمیل دا۔ ایہہ میل آ، کوٹ شوٹ جت وغیرہ تسی چیک کر لو۔ ٹیلاں موٹیاں تے بھاریاں ٹیلاں نیں، عین زمین نال لگدیاں ہوئیاں۔ تے ماشاءاللہ بنن والے بچے آ۔ جے کوئی دوست شوقیہ گھر کوٹھی چ وی، ڈیرے تے وی، جتھے تسی چاہو رکھ سکدے نیں، موسم دے لحاظ نال گرمی سردی برداشت کرن گے۔ ایہہ ماشاءاللہ فیمیل چیک کرو، فیمیلاں بھاریاں نیں، تہانوں دسیا کہ بنسبت میل دی، میل تھوڑا چھوٹا، فیمیلاں پہلے پیدا ہوئیاں ہونیاں، بعد چ پیدا ہویا ہونا۔ تے ایہہ ویکھ لو تسی، کوٹ کلر ویکھ لو بچیاں دا ماشاءاللہ۔ پوچھاں ویکھو موٹیاں تے زمین نال لگدیاں نیں، جسٹ لائک جرمن شیفرڈ، ٹھیک اے، بالکل ایسا لگدا جیویں جرمن شیفرڈ بچے نیں۔ عین تھوڑا تھوڑا ددھ پی کے تے بچے نکل گئے نیں سائیڈاں نوں واک مارن۔ ایہہ ٹیل چیک کرو فیمیل دی، بالکل اس طرح جیسا کہ بھیڑیے دی ٹیل ہوندی اے نا۔ تے اوہ جا رہیا تے سیڑھیاں نوں دیکھو، کتے پھڑ لواں، نیچے ہی نہ چلے جاوے۔ تے واپس آ گیا جی۔ ماشاءاللہ بڑے پیارے بچے نیں۔ ایہہ فیمیل اے تے اوہ جیہدے تے سٹینڈ لایا ہویا گرے کلر دی اے، اوہ وی فیمیل اے۔ تے ایہہ میل بچہ جے بلیک جیہڑا ہیگا، ٹھیک اے۔ اک میل اور دو فیمیلاں نیں۔ جس دوست نے لینا ہووے، رابطہ میرے نال کر لوے، نمبر میرا سکرین تے چل رہیا ہوندا دوستو۔ تے انشاءاللہ تعالیٰ تہانوں کارگو وی کروا دیاں گا۔ جے کوئی آ کے لے جانا چاہوے تے فیصل آباد واپڈا ٹاؤن لوکیشن اے میری جناب، شیخوپورہ روڈ تے، تے آ کے لے جا سکدے او۔ آہ بچے جی اک دوسرے نال ہسیاں کھیڈیاں کر رہے نیں۔ ملدے آں اک نویں ویڈیو نال۔ اج دی فریش ویڈیو 5 تریک دی اے۔ اجازت دیو فیر، اللہ حافظ۔